جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اج ساڈی بیٹھک دے جناب ساڈے سرائیکی وسیب دا اک خوبصورت مہاندرا سنگر، سرائیکی وسیب دا بہت بڑا نام لیاقت آزاد اعوان صاحب اج ساڈے نال موجود ہن۔ اور یقیناً انہاں نے سرائیکی وسیب کوں، ایں خطے کوں بڑا سارا ٹائم دتا ہے اور بہت ساریاں زباناں دے، جیویں کہ اردو، پنجابی، سرائیکی، ڈھیر سارے۔ آزاد اعوان صاحب ایں ٹائم ساڈی ایں بیٹھک دے وچ موجود ہن۔ اساں انہاں نال گالھ مہاڑ وی کریسوں اور انہاں کول مٹھی مٹھی موسیقی وی سنسوں اور انہاں کول پچھسوں کہ تہاڈا جیہڑا موسیقی دا سفر ہے، ایہہ کڈن توں شروع تھیا اور تساں کیویں سنگر بنے؟ انہاں نال ساری گالھ مہاڑ وی کرینے اور انہاں کول کچھ کلام وی سنسوں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے جناب رضوان صاحب، تہاڈا اور جھوک ٹی وی دا میں شکر گزار ہاں، تسی ٹائم دتا ہے اور تسی اپنے علاقے دی عکاسی کر رہے ہو فنکاراں اور شاعراں دے۔ ایہہ تہاڈی بڑی جدوجہد ہے اور بڑی مہربانی ہے جناب۔ جی خان صاحب، ایہہ دسیسو کہ تہاڈا جیہڑا ایہہ سفر ہے، ایہہ کیویں شروع تھیا؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب رضوان صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں اور جھوک ٹی وی دا وی بڑا شکر گزار ہاں۔ انہاں مہربانی کیتی، ساڈے کول تشریف لایا، جو سانوں ٹائم دتا نے اور تسی علاقائی ماں بولی اور مطلب فنکاراں دی حوصلہ افزائی واسطے پروگرام کر رہے ہو۔ تہاڈی بڑی مہربانی ہے جناب۔ جی، بہت شکریہ، بہت شکریہ۔ اچھا، ایہہ دسیسو لیاقت صاحب کہ تہاڈا جیہڑا موسیقی دا جیہڑا سفر ہے، ایہہ کیویں شروع تھیا؟ مطلب، تساں کہیں دے پرستار آوے، کہیں دے فین آوے، یا تہاڈا ذاتی کوئی شوق ہے؟ بس ایہہ رضوان صاحب، میرا ذاتی شوق سمجھو۔ میرا کوئی ایسا مسئلہ نہیں بھئی جس طرح لوگ کہندے نیں مینوں عشق ہو گیا، ایہہ ہو گیا۔ بہرحال میرا شوق سی، میں شروع کر دتا۔ تقریباً مینوں 45 سال ہوندا پیا موسیقی دی خدمت کردیاں۔ اچھا خان صاحب، ایہہ دسو کہ 45 سال دے عرصے دے تساں کیا سمجھدے وے کہ سنگر بننا کوئی آسان ہے یا ایندے وچ کافی ساری مشکلات دا سامنا ہوندا ہے؟ ایہہ سائیں بڑا مشکل کم ہے جی۔ فور آور کم ہے، 24 گھنٹے دا کم ہے۔ ایہدے واسطے بڑی محنت چاہیدی ہے اور ایہدے واسطے عاجزی اور انکساری، ادب، ساریاں چیزاں نوں ملحوظ خاطر رکھدے ہویاں ایہدے واسطے بڑی محنت کرنی پوندی، تاں جا کے کچھ سمجھ آندی ہے۔ اچھا، ایہہ دسیسو کہ تہاڈے استاد محترم کون ہن موسیقی دے حوالے نال؟ ہاں جی، ابتدا دے وچ میرے استاد محترم جناب شفیع محمد صاحب سن سرگودھے سائیڈ دے۔ اس توں بعد فیر میں خان خورشید صاحب پٹھان ساڈے جھنگ دے سن، انہاں دے کول شاگرد ہویا سی۔ فیر انہاں دی مطلب خدمت وچ کافی ٹائم میں گزاریا۔ تہاڈیاں مارکیٹ دے وچ کتنیاں کو کیسٹاں آ چکیاں ہوسن، یعنی کتنے کو گاونے تہاڈے آ چکے ہوسن؟ ہاں، کم از کم کافی کیسٹاں ہی ہن، سی ڈی ہے، پی ٹی وی تے گایا ہے میں، وسیب ٹی وی تے گایا ہے، پنجاب ٹی وی تے گایا ہے۔ اس توں علاوہ ویسے عارفانہ دا مینوں بڑا شوق ہے، کافی کلام مطلب خواجہ صاحب دا اور جتنے مطلب عارفانہ کلام ہے، میں سارا اچھے طریقے نال گا لینا۔ تساں ایہہ دسو کہ کیا تہاکوں ایہہ فیلڈ دے وچ، ایہہ فن دے وچ تہاکوں کوئی فائدہ وی تھیا ہے، کوئی مطلب تساں ایہدے وچ کوئی حاصل وی کیتا ہے کہ حالی تک تہاڈی سٹرگل جاری ہے؟ بس ایہہ فن دے وچ سب توں وڈا ایہہ ہے کہ بزرگاں دی خدمت کیتی ہے، درویشاں لوکاں دی، انہاں دیاں دعاواں دے صدقے میرے بچے اچھے مطلب تعلیم یافتہ نیں، اپنا مطلب نوکری کردے نیں، اچھے طریقے نال اپنی زندگی بسر کر رہے نیں۔ اس توں علاوہ میں وی بڑا مطلب کافی پروگرام کیتے نیں تے میرا بڑا عشق ہے موسیقی نال، میں مطلب کافی ٹائم موسیقی نال گزارنا۔ اچھا لیاقت صاحب، ساڈے ناظرین کوں، ڈیکھن والے کوں سب توں پہلے کیا سنویسو؟ ہاں، میں اک شعر دو تن قصیدے دے سنانا جی۔ حق نبھانا میرے حسین کا ہے، حق نبھانا میرے حسین کا ہے، ہر زمانہ میرے حسین کا ہے حق نبھانا، میرے حسین کا ہے۔ جس کی خاطر یہ کائنات بنی، جس کی خاطر یہ کائنات بنی، جس کی خاطر یہ کائنات بنی، وہ تو نانا میرے حسین کا ہے، وہ تو نانا میرے حسین کا ہے۔ ہر زمانہ میرے حسین کا ہے حق نبھانا، میرے حسین کا ہے۔ حق نبھانا میرے حسین کا ہے۔ سبحان اللہ، جزاک اللہ۔ اچھا لیاقت صاحب، ایہہ دسیسو کہ سب توں پہلا گاونا تہاڈا مارکیٹ دے وچ کیہڑا آیا اے؟ میں لوک فنکاری وی مطلب کافی کیتی ہے۔ خواجہ صاحب دی کافی دے دو شعر میں تہانوں سناندا سی۔ رل گئے کیچ دے راہواں تے۔ واہ واہ۔ رل گئے کیچ دے راہواں تے، کئی رل گئے کیچ دے راہواں تے، کوئی پوش لاہ کے ملیا۔ واہ واہ۔ کئی کھوگ چرا گئے سجناں پچھے، کوئی گھنگرو پا کے ملیا۔ کئی رہے چوتھے اسمان اتے، کوئی عرش تے جا کے ملیا۔ ہا عشق حسین دا انج انور، رب فرش تے آ کے ملیا۔ عشق دے راز لکاونے پوندن، عشق دے راز لکاونے پوندن، ٹھڈے تھابے او کھاونے پوندن۔ عشق دے راز، عشق دی بھاہ وچ کڑ کے سڑ کے، عشق دے درس دی منزل پڑھ کے، خنجر جھل کے سانگ تے چڑھ کے، خنجر جھل کے سانگ تے چڑھ کے، سہرے یار دے گاونے پوندن۔ عشق دے راز لکاونے پوندن، عشق دے راز۔ واہ واہ، عشق دے راز لکاونے پوندن۔ اچھا لیاقت سائیں، ایہہ دسیسو کہ تہاڈا پسندیدہ شاعر کیہڑا ہے؟ ہاں جی، میں پہلے تے کافی مطلب دوستاں نوں گاندا رہیا۔ ساڈے اردو دے شاعر بڑے انٹرنیشنل سن، جناب رفعت سلطان صاحب، صاحبزادہ رفعت سلطان صاحب، سجاد بخاری صاحب، اس توں بعد فیر پنجابی دے گیت مطلب ہے ساڈے جھنگ دے اتے بڑے اچھے شاعر نیں، اختر دولتالوی صاحب، توقیر شاہ صاحب، ندیم صاحب، مطلب ایہہ سارے دوست جتنے ہیں، میں ایہناں نوں مطلب گا رہیا۔ ہاں، اچھا، ایہہ دسیسو کہ تہاکوں موسیقی دے وچ کوئی ایسا لمحہ یاد ہووے جیہڑا تہاڈے واسطے بڑا مشکل ہویا ہووے، مطلب تساں کہیں پروگرام تے گئے ہووو اور تساں لیٹ پہنچے ہو، تہاڈا پروگرام نہ تھیا ہووے، یا کوئی ایسا لمحات جیہڑا تہاڈی زندگی دا اک مشکل لمحات ہووے جیہڑا تہاکوں اج تک یاد ہووے؟ بس ایہہ موسیقی دے وچ تے ایہہ چانس کافی ہن۔ پروگرام اکثر مس ہو جاندے نیں، کیونکہ ہر چیز نال مطلب وابستہ ہن۔ بارش آ گئی، پروگرام نہ ہویا، اندھیری آ گئی، پروگرام نہ ہویا۔ ویسے کوئی مسئلے مسائل بن جاندے نیں، لیکن ایہہ اللہ تعالیٰ دا کرم ہے، اللہ تعالیٰ دا ہر حال شکر کریندا ہے، مطلب کوئی ایسی بات نہیں۔ ایہہ ڈسیسو لیاقت سائیں کہ تساں پاکستان دے کیہڑے کیہڑے شہر وچ اج تک پروگرام کیتے؟ میں تقریباً جناب پورے پاکستان وچ محفلاں کیتیاں۔ اسلام آباد، لاہور، ڈیرہ اسماعیل خان، ملتان، مطلب تقریباً کافی علاقیاں دے وچ مطلب پروگرام۔ تہاڈا پسندیدہ گلوکار کیہڑا ہے؟ میرے پسندیدہ دا جتھے تک تعلق ہے جی، میں ویسے تاں ہر اچھے گاون والے دا بڑا احترام کرنا۔ اس توں علاوہ میں زیادہ تر فتح علی کمالی والے نوں شوق نال، واہ واہ، مطلب ہے، کیا بات، بہت کمال۔ سننا جی۔ اور باقی میں جیہڑے اچھے گاون والے نیں سارے نوں احترام کرنا۔ ہن ایں ٹائم سارے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ میں سائیں اک استھائی انترا ہے، تہانوں سنانا جناب۔ ہووے شوق دے چنگیاں سنگتاں دا، لجپال یار سکھیویں، نہیں جنس وفا دی مل وکدی، بھاویں لالاں نال تلی۔ بندہ راٹھاں وانگ نبھا جاوے، جیہڑے ڈھنگ زندگی دے جیوے۔ ارشاد شریک دلوں نالوں اے بہتر موت ڈھئی وے۔ واہ واہ۔ بندے بندیاں تے بھل ویندن، اوجھڑ سفراں وچ بہوں سفری رل ویندن۔ اوجھڑ سفراں وچ، اوجھڑ سفراں وچ بہوں سفری رل ویندن۔ ہاسے انج توں کھسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا۔ ہاسے انج توں کھسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا۔ بچپن دے بھائیوال بھلا کے سانگے پھردیاں نال بنا کے۔ بچپن دے بھائیوال بھلا کے سانگے پھردیاں نال بنا کے۔ سجن روائے نی کسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا۔ ہاسے نی توں کھسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا، روندے مڑ نہیں ہسے وے ڈھولا۔ روندے مڑ نہیں ہسے وے ڈھولا۔ کیا بات ہے، بہت خوب۔ کئی نے خوب لکھا ہے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ بانہہ تے رضوان جے تیکوں چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ کیا بات ہے جی، بہت خوبصورت کلام سنویندے پئے وے۔ اور اچھا، ایہہ دسیسو کہ تہاڈے کوئی شاگرد وی ہن؟ ہاں جی، میرے کافی شاگرد نیں جی۔ ایں ٹائم موجودہ جیہڑی کرونا وائرس دی وجہ کر کے فنکشن بند ہن، شادی ہال بند ہن، لاک ڈاؤن the وجہ کر کے، تساں کیا سمجھدے وے کہ تہاڈا گزر بسر کیویں تھیندا پیا ہوسی؟ بس ایہہ تے گورنمنٹ نوں سوچنا چاہیدا، جس طرح دوسرے لوکاں نوں فیسلٹیاں دے رہے نیں، فنکاراں دا وی اوہناں نوں سوچنا چاہیدا، اوہناں دے نال تعاون کرنا چاہیدا اے، کیونکہ فنکاراں دا تے سارا دارومدار ایسے تے ہی اے نا جی۔ ایہہ دیکھو نا کہ جیہڑے ہک گلوکار دے نال ڈھیر سارے میوزیشن ہوندے نیں، طبلے آلا، ڈھولک آلا، مطلب کافی سارے تقریباً 8-10 لوک میوزیشن ہوندے نیں۔ تے اوہناں دے ایہہ کیونکہ گزر بسر صرف گلوکار دے نال ہوندا اے۔ اور یقیناً اوہناں دا ایں ٹائم بہت ساری مشکلات دا میرا کافی سارے لوکاں دے میرے کول کال آندیاں نیں، کافی سارے میوزیشناں دیاں، کافی سارے فنکاراں دیاں۔ تے تساں کیا سمجھدے وے کہ کیا حکومت ایندے تے کوئی تہاڈے نال تعاون کریسی؟ کرنا چاہیدا اے جی، حکومت نوں تعاون کرنا چاہیدا اے، ایہناں لوکاں دا خیال رکھنا چاہیدا اے، بلکہ جیہڑے کافی مطلب عرصے توں خدمت کر رہے نیں فن دی، اوہناں دا ایہناں نوں کم از کم مطلب ویزے دی شکل وچ، مطلب وظیفے دی شکل وچ ایہناں دا مطلب خیال رکھنا چاہیدا اوہناں نوں۔ ایہہ جیویں باقی علاقیاں دے وچ فنکاراں دی اک تنظیماں بنیاں ہن، کیا تہاڈے جھنگ وچ وی کوئی ایسی تنظیم ہے؟ ہاں جی، ہن تنظیماں، لیکن اصل بات ایہہ ہے جی، جتنے تک کسے شہر دے وچ آرٹ کونسل وغیرہ یا اس قسم the system نہ ہووے، تے فیر اوہ تنظیماں دا کچھ نہیں ہوندا، کیونکہ ایہہ زیادہ مطلب لوک جیہڑے ہن اوہ آرٹ کونسل نال یا مطلب اس قسم دے ماحول دے نال وابستہ ہوندے نیں، اوہناں نوں فیر موقع مل جاندا اے۔ ساڈے جھنگ وچ مطلب کافی لوک ایسے نیں جنہاں نوں پتہ ہی کوئی نہیں گورنمنٹ نوں بھئی موسیقی نال وابستہ ہن یا نہیں ہن۔ ہاں جی، بہت مہربانی لیاقت سائیں، تساں ساڈی ایں بیٹھک دا حصہ بنے، ساڈے پروگرام دی زینت بنے، اور ایہہ دسو کہ ساڈے چینل دے بارے تساں کیا آکھسو؟ ماشاءاللہ جی، تہاڈا بہت اچھا چینل ہے اور ہر مظلوم، بلکہ میں تاں آکھساں جیہڑے لوک بیچارے مطلب مستحق لوک ہن، مظلوم ہی ہوندے نیں، اوہناں دے بارے آواز اٹھانا اک بہت جدوجہد ہے اور بڑی عبادت ہے، اور اللہ تعالیٰ شاد رکھے تہاڈے چینل نوں اور آباد رہے۔ ایندے علاوہ ساڈے ناظرین کوں کوئی پیغام دیسو؟ بس جی، اسی تے ایہہ گزارش کریں گے بھئی جتھے سارے مطلب ایہہ سلسلے چل گئے نیں، دکاناں کھل گئیاں نیں، سارے کاروبار چلدے پئے نیں، فنکاراں دے جیہڑے مطلب ہے اوہناں دے وی مطلب روزگار دا سوچن۔ شادی ہال بند نیں، شادیاں دے فنکشن نہیں ہوندے پئے، تے فنکاراں دے واسطے اوہناں نوں سوچنا چاہیدا۔ کافی لوک وابستہ نیں اس کم نال، مہربانی کرنی چاہیدی اوہناں نوں۔ جی، بہت مہربانی، بہت مہربانی سائیں لیاقت سائیں، تساں ساڈی ایں بیٹھک دا حصہ بنے وے تے ساڈے ناظرین کوں ویندے ویندے کیا سنویسو؟ ہاں جی، میں اک شعر، دو شعر سنانا تہانوں۔ جداں ڈھل گئی بخت تاں سنگت ساڈی، دینہہ ڈھلدے نال پرائی ہو گئی۔ جیہڑے دیس تے خوشیاں وسدیاں ہن، اس دیس چ ہجر دی شاہی ہو گئی۔ جدوں سیت دے رنگ یعقوب نہ رہے، جدوں بختاں نال لڑائی ہو گئی۔ ادھے ڈیوے بجھ گئے آساں دے، ادھے سجناں نال رسائی ہو گئی۔ پہلیاں پھگن دیاں مٹ گئیاں حرصاں وے، متھے ڈھول دے لگن دیاں۔ مینوں دس وے ڈھاک دے گھڑیا، کیویں سانول کھارے چڑھیا۔ مینوں دس وے ڈھاک دے گھڑیا، کیویں سانول کھارے چڑھیا۔ گھڑا بھرنیاں پتن توں آ کے، گھڑا بھرنیاں پتن توں آ کے، کھلی میں رنیاں ڈھول کھڑا کے، کھلی میں رنیاں ڈھول کھڑا کے۔ مینوں دس وے ڈھاک دے گھڑیا، کیویں سانول کھارے چڑھیا۔ مینوں دس وے گھڑا بھرنیاں نہر دی من توں، گھڑا بھرنیاں نہر دی من توں۔ جند یعقوب میں واراں سجن توں، جند یعقوب میں واراں سجن توں، جند یعقوب میں واراں سجن توں۔ مینوں دس وے ڈاک دے گھڑیا، کیویں سانول کھارے چڑھیا، مینوں دس وے۔ جی، بہت مہربانی، بہت مہربانی لیاقت سائیں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ، تہاڈے لکھ تھورائت کہ تساں ساڈی بیٹھک دا حصہ بنے وے۔ اور جی ناظرین، جویں کہ تہاکوں پتہ ہے کہ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ میں تہاڈا اپنا میزبان رضوان حسین ہن تہاڈے کول اجازت چاہساں۔ اپنے کمنٹ چ ضرور دسیسو کہ اج دا ساڈا فنکار، ساڈا گلوکار، ساڈے سرائیکی وسیب دا، ساڈے خطے دا ہک خوبصورت مہاندرا تہاکوں کیسا لگا ہے۔ اساں تہاڈا انتظار رکھیسوں اور ول ملسوں ہک نویں مہمان دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک آرمی پائندہ باد، سرائیکستان زندہ باد۔